السلام علیکم۔ کچھ لوگ جاگدے ہووو گے یقیناً، جنہاں روزہ رکھنا اے یا نہیں وی رکھنا، کچھ لوکاں دی عادت ہوندی جاگن دی۔ بہرحال، میں ہنے گل اس واسطے کرنا چاہ رہیا کہ اک پوسٹ دیکھی ساڈی فرینڈ لسٹ چ نے، اک پڑھی لکھی خاتون نے، اوہناں اک پوسٹ شیئر کیتی برابری پارٹی دی۔ ایہہ برابری پارٹی جیہڑی اے جواد احمد دی، اوہ جواد احمد دی پارٹی دے بارے چ میں تھوڑا جیہا دسنا چاہ رہیا لوکاں نوں اور جواد احمد دے بارے چ۔ اور ایہہ خاتون جیہڑے نے، ایہہ پڑھے لکھے نے، مطلب اچھا ہے، جیویں دی اک خواتین دی، پڑھی لکھی خواتین دی تعداد عمران خان دے نال سی، اوسے طرح دی ہن اک تعداد جیہڑی اے اوہ جواد دے پچھے نظر آنی شروع ہو رہی اے۔ تے پہلا عذاب ساڈے کولوں جھلیا نہیں ایہناں خواتین دی وجہ توں، اور ایہناں نوں اس چیز دا کوئی خیال نہیں۔ ایہہ باہر بیٹھیاں ہوئیاں نے خواتین، اور باہر بیٹھے اور یا فیر ڈی ایچ اے چ یا ہور جیہڑی ساڈی اپر مڈل کلاس اور اپر کلاس دی سوسائٹیز نے، اوتھے بیٹھیاں نے۔ ایہناں نوں کوئی نہ ایہناں دا مشاہدہ ہوندا اے معاشرے دا، لیکن ایہہ غریب دی گل کرن لگ پیندے نے۔ اسے طرح اوورسیز پاکستانی نے، اوہ ٹوٹل ڈرامہ نے۔ اوہناں نوں کوئی غریباں غروباں دا نہیں پتہ کہ غریب دی معاشرت کی اے، غریب دی سماجیات کی اے، اوہدے توں بالکل واقف نہیں ہوندے، لیکن باہر بیٹھے جیہڑے نے اوہ لیکچر دیندے رہندے نے۔ انج دے انٹلیکچوئلی کرپٹ جیہڑی اے اوہ ساڈی یوتھ، میل ہون یا فیمیل ہون، اوہ بے شمار اے، بے شمار اے، جیہڑی بغیر کسے مشاہدے توں کتابی گلاں کردی رہندی اے اور لوکاں دا بیڑا غرق، ملک دا بیڑا غرق کردی رہندی۔ اور اک غلطی کردی اے، اوہدے توں سبق نہیں سکھدی، فیر دوسری کرنی شروع ہو جاندی۔ اوہ میں ہنے اوہناں نوں دس رہیا ساں، اوہ خاتون نوں، کہ ایہہ جواد احمد صاحب نوں، بڑے سو کالڈ انقلابی نے، بڑے بندے نے۔ تسی ایہناں نوں ملو، میں اک واری انٹرویو وی کیتا سی ایہناں دا، بڑی انقلابی گلاں تہانوں سنان گے انقلاب روس دیاں۔ اوہ جیہڑے اوہ ہے سن، اوہ ناکام ترین لوک، اوہ ترقی پسند سرخے، اوہ جنہاں ساری زندگی آپ ترقی نہیں کیتی، بیڑا غرق کر دتا اپنا وی، اپنے خاندان دا وی۔ اوہ اوہناں دے وچوں اوہ صاحب ہے نے، اوہناں کول کوئی اپنا جیہڑا ویژن نہیں۔ اوہناں اوہ میرے خیال چ مارکسزم پڑھیا ہویا اے، اوہ پڑھ کے سناؤندے رہندے نے، جیویں کہ باقی تہانوں پاکستان the left نظر آؤندا اے۔ اور ایہی اوہناں دی، اوہ جیہڑے اوہ دھرتی توں کٹے ہوئے نے، زمین نال اوہناں دی جڑت کوئی نہیں۔ اسے وجہ توں اوہ وڈے وڈے لیفٹسٹ جیہڑے نے، اوہ ٹوٹل فیلیئر دی زندگی گزار کے ایتھوں ٹر گئے نے۔ ہنے ریسنٹلی، میں بڑی اوہناں دا احترام کرنا ساں، بڑے جینوئن بندے سن باقی لیفٹ دے وچوں، لیکن اوہ وی ساری عمر، ڈاکٹر لال خان صاحب، اوہ وی اردو بولدے بولدے ساری عمر مر گئے۔ تے اوہ دسنا میں ایہہ چاہ رہیا ساں کہ ایہنوں جواد نوں میں فون کیتا، ایہدے منیجر نے اٹینڈ کیتا فون۔ اوہنے کہیا جی، میں کہیا یار اس طرح اسی اک احتجاجی ریلی کڈھ رہے آں پنجابی زبان دے نفاذ واسطے، اور تہانوں پتہ اے کہ تہاڈے علم چ اے کہ پاکستان بنن توں لے کے اور اس توں پہلے وی انگریز دا جیہڑا سب توں وڈا جبر سی، اوہ بنیادی طور تے اس وڈی قوم دی زبان کھوہنا سی۔ اور اوہ جبر جیہڑا اے اوہ کنٹینیو کیتا پاکستان بنن توں بعد وی۔ پاکستان دے جیہڑے بانیان سن، اوہناں نوں وی اینی سمجھ نہیں سی، اوہناں وی اینی عقل نہیں کیتی کہ ایہہ بہت وڈا جبر اے اور ایہہ اوسے پالیسی نوں لے کے چل رہے نے جیہڑی کہ انگریز ایتھے لے کے آیا سی جبر دی پنجاب چ، کہ اوہنے پنجابیاں دے قاعدے کتاباں ساڑے، سکول بند کیتے۔ اوہی چیز اوہناں کنٹینیو کیتی بانیان نے وی۔ اور ایہی چیز دسن واسطے کہ یار تسی ایڈے انقلابی نعرے ماردے او تے سب توں جیہڑی جبر دی بنیادی ترین چیز اے، اوہ ہوندی کہ تسی کسے قوم دی زبان بند کر دیو، زبان وڈھ دیو۔ ایہناں زبان باقاعدہ وڈھی ساڈی۔ تے اگر تسی ایہدے تے نہیں کھڑے ہوندے تے فیر تحریک پاکستان دے مجاہد ہون یا ایہہ سو کالڈ لیفٹسٹ ہون، میں تاں ایہناں نوں لبرل، مطلب انقلابی کی، میں تاں ایہناں نوں کچھ وی نہیں منن نوں تیار۔ ایہہ فیض احمد فیض ہووے، احمد فراز ہووے، ایہہ سب زیرو نے۔ اس واسطے فراز تے اسی زیادہ گلہ نہیں کر سکدے، لیکن فیض دی مثال تہاڈے سامنے ہے۔ اوہ ساری عمر، اک آپ امیر آدمی سی، اوہ شغل میلہ لاندا رہیا غریباں دے وچ جا کے، ٹھیک ہے۔ تے اوہ غریب جیہڑا اوہدا بت بنا کے بیٹھا ہویا ہن لیفٹسٹ سرخا۔ تے لیکن اگر اوہدی حقیقت فیض احمد فیض دی دیکھی جائے تے اس حقیقت چ کچھ وی نہیں سی سوائے اک اچھے شاعر دے۔ اوہدے عمل چ کتے وی ایہہ نہیں سی کہ اوہ سامراجیت دے خلاف لڑیا ہے، اوہ جبر دے خلاف لڑیا ہے۔ جبر دا، سامراجیت دا سب توں وڈا استعارہ، سب توں وڈی علامت پنجابی زبان تے پابندی سی۔ ایہدے اتے نہ علامہ اقبال نے گل کیتی اس جبر دے اتے، نہ فیض احمد فیض نے، نہ جناح صاحب نے، نہ اوہناں دے نال جیہڑے آزادی دے سو کالڈ مجاہد سن، اوہناں گل کیتی کہ اک قوم دی اور مسلم صوفیا دی زبان جیہڑی ہے، اوہ انگریز نے اوہدے تے پابندی لائی سی تے اسی اوہنوں بحال کریے، نہیں کیتا گیا۔ سو اس بندے نوں اسی انوائٹ کیتا تے اوہ منیجر کہن لگا جی کہ کنے کو بندے ہون گے اوتھے؟ تسی اندازہ کرو ایہناں دی مینٹیلٹی، ایہہ گھٹیا مینٹیلٹی ایہناں لوکاں دی کہ اوہنوں بندیاں نال غرض سی، اوہنوں ایشو نال غرض نہیں سی۔ میں اوہنوں دسیا، میں کہیا یار، 500 توں 1000 بندہ تاں لازمی ہو جائے گا تے اگر آن گے۔ خیر جی، اوہنے کہیا جی ہاں، اچھا جی، میں بات کروں گا ان سے، ٹھیک ہے۔ میں کہیا، میں خیر بند کرن توں پہلے تسلی کرتی اوہدی۔ میں کہیا یار گل سن، اوہنوں جواد نوں دس دئیں، توں ساری عمر ماں بولی ویچ کے، پنجابی ویچ کے توں پیسہ کمایا ہے اور اج توں پارٹی بنان جوگا ہو گیا ہے۔ ٹھیک ہے، ایہی حال ابرار احمد دا ہے اور ایہی اوہ دوجے پنجابی سنگراں دا ہے، عارف لوہار ہو گیا یا اوہ کوئی ہور، اوہ اک جیہڑا جٹ ہے، اوہدے نال وی گل کیتی سی، اوہ وی بڑے دلے بھٹی دیاں گانے سناؤندا ہے، پر ایہہ سڑک تے آؤن نوں تیار نہیں ہے۔ باعث شرم فنکار ساڈے۔ ایہہ فنکار اوہناں وچوں جیہڑا پارٹی بنا کے بہہ گیا، لوکاں نوں دس لئیے بڑا انقلابی ایجنڈا ہے، اسی مہنگائی خلاف لڑ رہے ہاں، اسی جبر خلاف لڑ رہے ہاں۔ اوہ کسے شے دے وی خلاف نہیں لڑ رہا۔ اور ایہہ بیبیاں نوں وی ہتھ جوڑ کے بینتی ہے میری کہ رب دا واسطہ، ٹھیک ہے، جے تہانوں اپنی ذہانت دا کوئی ہے کہ اگر تسی ذہین ہو تے پلیز اپنا انٹلیکٹ استعمال کرنا سکھو۔ دور بیٹھے ایویں لوکاں تے یقین نہ کر لیا کرو۔ ایہہ جوہر ٹاؤن چ رہندا، نہ ایہہ غریباں چ جاوے، جدوں تکر ایہنوں کوئی نہ کوئی لالچ نہ ہوئے۔ جیہڑا بندہ پچھے کہ جی اوتھے تہاڈے بندے کنے ہون گے، کاز دی بجائے، اوہدی سنسیرٹی دا تے ایتھوں ہی تسی اندازہ لا سکدے ہو کہ اوہ کنا کو جینوئن ہے، کنا کو، کی حقیقت ہے اوہدی۔ اوہ ٹوٹل فیک آدمی ہے جواد احمد۔ اور ایہدے پچھے لگ کے، مطلب، ایہہ پہلے ایہنوں گلیمرائز، عمران نوں ایہناں ڈیفنس دیاں آنٹیاں کیتا، ہن ایہہ بیبیاں کرن لگ پین گیاں تے پاکستانی فیر اک نویں عذاب نوں پے جان گے۔ یار، اسی بیٹھے ہاں، اسی ہاں حقیقتاً غریب ہاں تے غریباں دی نمائندگی اسی ہی کر سکنے ہاں۔ ایہہ لوک غریباں دی نمائندگی نہیں کر سکدے۔ ایہہ اپنے مراثی پنے نال ماں بولی ویچ سکدے نیں، اوہدے توں پیسے کما سکدے نیں، ایہہ ماں بولی واسطے کچھ نہیں کر سکدے۔ ایہہ جس دھرتی تے جمے نیں، اوہدے بہت وڈے نمک حرام نیں، ٹھیک ہے نا؟ تے انج دے دو نمبر لوکاں توں پلیز، پلیز، پلیز پاکستان نوں وی بچاؤ تے پنجاب نوں وی بچاؤ جی۔ رب راکھا جی، اپنا خیال رکھیا جے۔